بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على البشير والنذير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل صحابانے ولی سارے صحابانے ولی سارے نبی جی دی اکھیاں دے تارے کہندے قرآن دے پارے عمل اس تے کمایا کر ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے ان دی آن رہ جائے ان دی شان رہ جائے لٹی جائے پاوے دنیا کائنات ساری عرش والے دی زندہ توحید رہ جائے صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر ابو بکر نے تاج خلافت ابو بکر نے تاج خلافت پا کے بس جایا ہے ابو بکر نے تاج خلافت پا کے بس جایا ہے
اپنی ہی موجودگی دے وچ جس نو امام بنایا گئے کل نبیاں دے سلطان علی دے کولوں پوچھیا کر صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر جگ تو وکھرا پیر علی نے چنیا ہے داماد عمر جگ تو وکھرا پیر علی نے چنیا ہے داماد عمر حیدر صفدر دی ہے پیاری بیٹی سونے عمر دے گر ذرا سوچ کے کھول زبان علی دے کولوں پوچھیا کر صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر وصل تھوڑی کٹ کرو یار وصل آ رہی ساری کچھ ہے دستور زمانے دا ہے دستور زمانے دا جتے الفت قربت پیار ہوئے ہمیشہ تو سپیکر خراب ہوتا ہے کدی سیٹ نہیں ہوا سیٹ کرو سپیکر آ کے صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر جگ تو وکھرا پیر علی نے چنیا ہے داماد عمر حیدر صف او پیچھے دا مسئلہ نہیں گا پیچھے آ سیٹ کرو پہلے نہیں میں پڑھتا جمع جمعہ پڑھانا ہوں ہے دستور زمانے دا ہے دستور زمانے دا جتے الفت قربت پیار ہوئے ہے دستور زمانے دا جتے الفت قربت پیار ہوئے ہر جا ہر کوئی رشتے اس جا کر دے جس تے ٹیر اعتبار ہوئے یا پیار دی ہے پہچان علی دے کولوں پوچھیا کر یا ہے پیار دی پہچان علی دے کولوں پوچھیا کر صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر بن صدیق عمر دے شاکر بن صدیق عمر دے شاکر جنت دے وچ جامنا نہیں بن صدیق عمر دے شاکر جنت دے وچ جامنا نہیں جو گستاخ صحابہ دا انہیں جنت دے وچ جامنا نہیں ایویں کرن لئی نقصان علی دے کولوں پوچھیا کر صدیق عمر دی شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ تھوڑی جی آواز کھول دیو سیٹ کر دیو جزاک اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے دوستو بزرگو تواڈے سامنے اللہ دے قرآن مجید دے اندروں سورہ فتح اس دی آیت نمبر 29 دی تلاوت کیتی ہے
دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے. اوپر والا سپیکر بند کر دو بس. اور مینوں تسانو سارے اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. آج انشاءاللہ تواڈے سامنے شان اور شہادت سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شان اور عظمت نو بیان کرنے اور آخر تے انشاءاللہ انہاں دی شہادت دا ذکر خیر ہوئے گا. اللہ پاک مینوں اور تانوں سارے نو سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی وہ شخصیت ہے کہ جنہوں نبی پاک نے اللہ دے کولوں منگ کر کے لے آئے. اے نبی پاک دی مراد ہے. سارے صحابہ نبی پاک دے مرید نے، لیکن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک دی مراد بن کر کے آئے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اونا دی کلیت ابو حفص اور اونا دا لقب فاروق، اونا دے باپ دا نام خطاب اور اونا دی والدہ دا نام حنتمہ. اللہ اکبر. اے نبی پاک دی ولادت تو تقریباً 12 یا 13 سال بعد پیدا ہوئے نے. اللہ اکبر کبیرہ. اور اینا دی عمر مبارک بھی 63 سال ہے، یعنی نبی پاک دی عمر بھی 63 سال. ابو بکر صدیق رضی اللہ عنہ اونا دی عمر بھی 63 سال اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ اینا دی عمر مبارک بھی 63 سال ہے. یعنی اللہ نے انج دے ساتھی بنائے، انج دیاں جوڑیاں بنائیاں کہ عمرہ بھی اکو جیاں، ساری زندگی نال ہی رہے. سفر دے اندر بھی نال، حضر دے اندر بھی نال، قبراں بھی نال بنا دیتیاں. فرمایا حوض کوثر تے ابو بکر صدیق میرے نال ہوئے گا، عمر فاروق میرے نال ہوئے گا. اور انشاءاللہ جنت دے اندر بھی یہ دونوں میرے وزیر میرے نال ہی ہوں گے. اج دا جمعہ بڑا امتحان ہے. دعا کرو اللہ اس امتحان دا مینوں پاس کر دے. بہترین ساؤنڈ سب کچھ، لیکن سیٹنگ نہیں ہوئی سارے کو. کی بیان کریے تو کی نہ بیان کریے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا لو کانا بعدی نبی لکانا عمر. اگر میرے تو بعد اللہ پاک نے کسی نو نبی بنانا ہوندا نا، وہ ساریاں صفتاں، وہ ساریاں عظمتاں تے کوالٹیاں اللہ نے حضرت عمر نو عطا فرمائیاں سی. اگر میرے تو بعد کسی دے سر تے نبوت دا تاج سجایا جانا ہوندا تے وہ صرف حضرت عمر سن. اللہ پاک حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سر مبارک تے نبوت دا تاج سجا دیندے. لیکن فرمایا لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں ہے، میں آخری نبی بن کر کے آیا. اور ایک حدیث صحیح بخاری شریف دے اندر نبی پاک حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کردے ہویا فرمایا میرے صحابیوں پہلیاں امتاں دے اندر کچھ ایہو جے اللہ دے نیک بندے گزرے نے جنہاں وال اللہ پاک الہام کردا سی، اور نبی نہیں سی لیکن انہاں دی طرف فرشتہ آ جایا کردا یا اللہ انہاں دے سینیاں دے تے الہام کردا، کوئی گل ڈال دیتا جویں وحی کیتی جاندی ہے ایویں دل دے اندر الہام ہوندا. فرمایا میری امت دے اندر اگر کوئی ایسا بندہ ہے جن دے دل پہ اللہ پاک الہام کردے نے تو میرا پیارا عمر رضی اللہ تعالیٰ عنہ. غور کریو جی میں تھوڑا جہا پیچھے لے جاواں. ایک مقام تے دو بندیاں نے دعا کیتی ہے تے دعا وچ ایک ایسی چیز نو منگیا ہے، اللہ نے اس دعا نو قبول کر کے دونوں نو اعلیٰ چیز عطا فرمائی ہے. غور کریا جی بیت اللہ جدو تعمیر ہویا نا اندر ہے سیٹ کرتا ہے چلے گی بھائی ہم سیٹ کر دو آواز مہربانی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابراہیم علیہ السلام نے
اللہ نو تعمیر کیتا انہاں دا بیٹا اسماعیل علیہ السلام انہاں دے نال تعمیر مکمل ہو گئی نا تے انہاں نے رب کولو ایک انسان دی دعا کیتی ایک امام دی دعا کیتی اس بیت اللہ دے خطیب دی دعا کیتی تے غور کریا دے آ میرے مسلمان میرا امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نال پیار کرن والیا حسنین کریمین دے نانا جان نال پیار کرن والیا میرے نبی دے ادنا اشارے دے اپنا تن من دن اپنے کل کائنات نو قربان کرن والیا این ویکھنا بیت اللہ جو تعمیر ہویا وی حضرت ابراہیم نبی دعا پہ کرتے نے ربنا وبعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ بس اتنا ہی چلتا ہے پھر بند بھی کر دیں میں خود سمجھ نہیں آتی عوام کو بھی سمجھ آتی حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی یا اللہ اس مسجد واسطے بیت اللہ واسطے اے باقی سارے سپیکر بند کر دو اوپر والے سارے اندر والا سپیکر چلا دو آواز ٹھیک ہو جائے گی زیادہ بھاری بات ہو رہی ہے شاکہ آ رہا حضرت ابراہیم علیہ السلام نے یہ دعا کی تھی یا اللہ بیت اللہ واسطے ایک امام عطا فرما اللہ پاک نے دعا قبول کی تھی اور امام ایسا عطا فرمایا جن کا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر غور کرے آنے ایسے بیت اللہ دے اندر اللہ اکبر کبیرہ جناب ابراہیم نبی نے دعا کی تھی اللہ بیت اللہ دا امام عطا فرما دے اللہ بیت اللہ دا خطیب عطا فرما دے میرے اللہ نے دعاواں قبول کر لیا نے اور امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما دیتا وے پھر ایک وقت آیا مشرکین مکہ ایسے بیت اللہ دے اندر نبی پاک نو نماز پڑھن تو منع کر دینے and اللہ اکبر کبیرہ رکاوٹاں پیدا پہ کر دینے میرے نبی دے جڑے تھوڑے جے صحابہ کرام نویں مسلمان ہوئے نے انیاں پریشانیاں آئیاں نے کہ چھپ کر کے عبادت کرنی پہ گئی جناب حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر دے اندر نبی پاک نے کر کے عبادت کر دینے صحابہ کرام دے سامنے دین نو بیان کیتا جا رہا ہے ادھر مکے دے اندر دو چودھری نے بڑے پہلوان نے جنہ دا بڑا روب ہے ایک عمر بن ہشام ہے ایک عمر بن خطاب ہے اللہ اکبر کبیرہ حالی تک مسلمان نہیں ہوئے نے اللہ اکبر کبیرہ ایک دعا ابراہیم نے منگی وہ بھی بیت اللہ دے سامنے کڑے ہو کر کے منگی ایک دعا میرے نبی نے منگی یہ بھی بیت اللہ دے اللہ اکبر کبیرہ بیت اللہ دے صحن اندر کھڑے ہو کر کے منگیے اور بیت اللہ دے واسطے منگیے بیت اللہ دی آبادکاری واسطے منگیے اسلام دی عزت واسطے دعا کیجیے میرے نبی نے فرمایا اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام یا اللہ سونیا اے مشرکین مکہ سانو بیت اللہ اندر عبادت کرن نہیں دیندے ساڈے اگے رکاوٹاں پیدا بھی کر دینے اللہ دو چودھریاں وچوں اے دو بہادراں وچوں اے دو دلیراں وچوں ایک عمر بن خطاب ایک عمر بن ہشام انہاں دوواں وچوں ایک نو اسلام دی دولت عطا کر کے اسلام نو عزت عطا فرما دے بیت اللہ نو عزت عطا فرما دے ادھر میرے محبوب پیغمبر نے دعا کی تھی اللہ پاک نے دعاواں قبول کر لیا نے یہ دعاواں قبول ہوئیاں تے میرے عمر بن خطاب دے حق
पाक अंदर दुआवां कबूल होइयां ने। जरा गौर करिया जी, अल्लाह अकबर। कबिया कई एक रवायत ने जी सही तरीन रवायत मैं बयान करना चाहना वा। बाद रवायत इंज दियां बयान कीतियां जादियां ने कि हजरत उमर मुसलमाना ते नौज बिल्ला पहले जुल्म कीता करदे सी, बहुत सख्त सी। हालांकि इंज दी कोई गल नहीं, वो बहादुर जरूर सन, पहलवान सन, बड़े चौधरी किस्म के आदमी सन, बड़ा रोब ते दबदबा सी। लेकिन मुसलमाना उन्होंने कभी भी तकलीफ नहीं दी थी। अल्लाह अकबर कबीरा। एक हदीस सही बुखारी शरीफ अंदर मौजूद है, गौर करिया जी। अल्लाह अकबर कबीरा। मेरे महबूब पैगंबर दे कोल जनाब हजरत उमर बयान करते हैं, इंज करके मुशरिकीन मक्का इंज बैतुल्ला दा तवाफ करते सन, अपने अंदाज नाल हज भी करते थे, उमरे भी करते सन। ये बैतुल्ला दे सहन अंदर लिया कर मताफ वाली जगह ते ये अपने जानवरों बुतों के नाम से जिबा किया करते सन। एक दिन इंज होया वे, एक गाय नूं लै करके आए ने। ये सही बुखारी दी मैं हदीस पिया पढ़ना वा। अल्लाह अकबर कबिया 3866 नंबर हदीस हजरत उमर बयान करदे ममी बैतुल्ला दे सहन अंदर मौजूद एक गाय नूं ले आंदा गया वे, इंज मताफ वाली जगह ते जदों उहनूं ज़िबा कीता गया वे, जदों उहदी गर्दन ते छुरी चलाई गई, उहनूं ज़िबा कर दिता गया। अचानक गाय दे अंदरों एक जोरदार आवाज़ निकली गई, जिमें किसी जिन वगैरह की आवाज़ होंदी गई। अल्लाह अकबर कबिया। इंज एक जोरदार आवाज़ निकली गई तो सारी आवाम दौड़ करके चीखा मार दी, दूर चली गई। लेकिन मैं बड़ा बहादुर था, मैं थोड़ी जी हिम्मत करते वक्ती तौर पर थोड़ा जहा मैं भी डरिया, लेकिन मैं उत्थे ही खड़ा रहा वहाँ। मैं क्या कोई गल नहीं, ये हरम है अल्लाह अकबर कबिया पाक जगह भी, मैं उत्थे ही खड़ा रहा वहाँ। फिर उस गाय के अंदरों एक आवाज़ आई, वो केड़ी आवाज़ है, कोई कहन वाला ऐलान पिया करदा है, आवाज़ गाय दे विचों जिहड़ी ज़िबा हो चुकी है उहदे अंदरों आवाज़ आ रही है, या जलीहु अमरुन नजीहुन राजुलुन फसीहुन यकूलु ला इलाहा इल्लल्लाह। वो कहन वाला कहता है साथियों गौर नाल सुन लौना, एक इहो जिहा मामला अमरुन नजीहुन जिहड़ा मामला तुहानूं नजात देवेगा, जिहड़ा जहन्नम तो बचा लवेगा, जिहड़ा जन्नत दा वारिस बना देगा। राजुलुन फसीहुन एक ऐसा आदमी है जिंदी जबान बड़ी फसीहों बली गई, बड़ी अच्छे अखलाक का मालिक है, बड़ी सोहनी बोली बोलन वाला है। यकूलु ला इलाहा इल्लल्लाह, वो अपनी जबान तो ऐलान करेगा अल्लाह तो इलावा कोई मबूद नहीं। उस बंदे की गल मन लिया जे ये मामला नजात वाला जन्नत दा वारिस बना देगा। एक गल्लां सुनिया हज़रत उमर कहन लगे मेरे दिल अंदर करके एक जज्बा पैदा होया, वो बंदा केड़ा वे जिहड़ा ये ऐलान करेगा यकूलु ला इलाहा इल्लल्लाह, मैं उनकी गल मन लवांगा। इंज चंद दिन गुजरे ने या 1-2 हफ्ते गुजरे ने, मेरे आका ने सबा पहाड़ी से खड़े होकर के फरमाया या सबाहा या सबाहा, ओए सबा वाले हो, ओए मक्के वाले हो, सारे जमा हो जाओ। मेरे नबी फरमाते ने या अय्युहन नास ला इलाहा इल्लल्लाह तमलिकुल अरब वल अजम औ कमा काल नबी। मेरे नबी ने फरमाया मक्के वालियो तुसी सारे मिल के अल्लाह दी तौहीद दा ऐलान कर देवो। जो ऐलान करोगे अल्लाह अरब दियां हुक्मरानियां भी अता फरमाएगा, अल्लाह अजम दियां हुक्मरानियां भी अता फरमाएगा। हजरत उमर सोचन लग पे वो जिहड़ा मामला मैं हरम दे अंदर वेखिया एक गैबी आवाज़ आई थी अमरुन नजीहुन राजुलुन फसीहुन यकूलु ला इलाहा इल्लल्लाह, ये सारियां गल्लां ते नबी पाक अंदर पूरियां हो रही ने। इस बंदे ने ऐलान किया ला इलाहा इल्लल्लाह, ये दिल अंदर शमा रोशन हो गई, लेकिन हाली तक मुसलमान नहीं हुई। इन्हां दा बहनोई सईद मुसलमान हो गया, इन्हां दी हमशीरा फातिमा नामी वो भी मुसलमान हो गई है। अल्लाह अकबर कभी ऐसे कई ज़ईफ़ रवायतां ने जिन्हां अंदर मौजूद है कि अपनिया हमशीरा ने इन्होंने थप्पड़ मारिया या अपने बहनोई से जुल्म किया, उन्होंने कलमे तो रोकने की कोशिश की थी। ये सारिया रवायतां ज़ईफ़ ते कमज़ोर ने, बल्कि बुखारी शरीफ अंदर हदीस मौजूद है। इन्हां दा बहनोई सईद खुद बयान कर दे जो हजरत उस्मान ने गनी का मुहासरा किया गया वे ना, जो उन्होंने शहीद किया गया वे, कहन लगे ओ बागियो तुसी नाम नहाद कलमा पढ़ करके नबी दे दमाद नूं बेदर्दी नाल शहीद कर
دیتا وے اللہ اکبر کبیرہ تسا ان دا ظلم کیتا مینوں تے او وقت وی یاد ہے جدوں میں مسلمان ہویا میری بیوی تے حضرت عمر دی ہمشیرہ اللہ مسلمان ہوئے دے حضرت عمر مسلمان نہیں ہوئے دے لیکن سانو دلاسا دیندے دے کہندے سی دین تے پکے رہیا جے ساڈی معاونت کر دے دے اے روایت بخاری دی اللہ اکبر کبیرہ یعنی انہاں نے مسلماناں تے کوئی ظلم نہیں کیتا لیکن بہادر ضرور سی روب بڑا سی دبدبا بڑا سی کفار دے اندر چودھریاں دے اندر انہاں دا ایک نام سی اسی واسطے میرے نبی نے فرمایا اللہ عمر بن خطاب نو عطا کر کے اسلام نو عزت عطا فرما دے اے صحیح روایات دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے سینے اندر ایمان دی شمع کیویں روشن ہوئی اور مسلمان کیویں ہوئے ایتھے ایک روایت بیان کیتی جاندی کہ ایک دے نام 100 اونٹ دے لالچ دے اندر اے نبی پاک نو نعوذ باللہ شہید کرنے واسطے تلوار لا کر کے جا رہے سی کسی نے دسیا کہ تہاڈی ہمشیرہ تے تہاڈا بہنوئی مسلمان ہو گئے جب انہاں دی جا کر کے خبر لو تے جا کر کے انہاں نو پہلے ماریا کٹیا بے سورہ طٰہٰ دیاں آیتاں سنیاں اے ساریاں روایتاں کمزور نے صحیح روایت صرف اے کہ حضرت عمر اللہ اکبر اونا جویں عرب دے اندر لوگ اپنے گلے اندر تلوار نو لٹکا لیا کرتے سن عام حالت دے اندر تلوار انہاں دے کول موجود سی لیکن انہاں نو نبی پاک دے نال نہ کوئی دنیاوی کام سی کوئی معاملہ سی کیونکہ محلے دار سی مکے اندر رہن والے سی انہاں نو کوئی کام سی نبی پاک دے نال اے نبی پاک نو نکل کے ملن واسطے لبدیاں لباندیاں نا ارقم زید بن ارقم دے گھر دے قریب گئے نا جتھے نبی پاک موجود سی اور آپ دے چند ایک صحابہ جو حالے تھوڑے مسلمان اس کار اندر موجود سن حضرت امیر حمزہ نو حالی 3 دن ہوئے سن مسلمان ہوئے نبی پاک دا چچا اے تلوار پکڑ کے پہرا دے رہا سی انہاں ویکھیا تے فرمایا محبوب جی عمر آ رہی ہے انہاں دے ہاتھ اندر یا انہاں دے گلے اندر تلوار موجود ہے لگدا ہے انہاں دا ارادہ ٹھیک نہیں فرمایا میرے چچا حمزہ انہاں نو آ لین دے اج عمر آ نہیں رہا مینوں لگدا ہے کہ میرے رب نے میریاں دعاواں قبول کر لیاں نے میرا اللہ عمر نو میرے کول خود ہی لے آ رہے آگے فرمایا نو آ لین دے ہونا اینڈ حضرت عمر دروازے دے آئے نے فرمایا میں نبی پاک نو ملنا وے میں محمد بن عبداللہ نو ملنا ہے اللہ اکبر کبھی تلوار انہاں دے کولے اینڈ کر کے نبی پاک دے کول جا کر کے بیٹھ گئے نے نبی پاک نے سینے تے پیار نال ہاتھ ماریا وے فرمایا عمر کدو تو اسلام نو قبول کرے گا کدو اللہ دی توحید دا اعلان کرے گا اللہ اکبر کبھی انہاں دے سینے دے اندر تے پہلے دن تو اسلام دی شمع روشن ہو چکی تھی جدوں انہوں نے گائے والا سارا واقعہ کیا تھی کہنے لگے آقا جی پتہ نہیں کی ہوا ہے رات میرے دل اندر نکل کے ایک بے چینی جی لگی ہوئی ہے مینوں تواڈے نال ایک کام سی نالے ملن تے بڑا دل پیا کردا سی نبی پاک نے جو رحمت دا ہاتھ ہنڈ کر کے سینے تے لگایا ہے اے پیار نال سینے تے ہاتھ ماریا وے اللہ پاک نے سینہ نکل کے روشن کر دیتا ہے کہنے لگے آقا جی اگر کلمہ پڑھاؤ تے مینوں مسلمان کر لو جدو ایک گل کیتے تے صحابہ نو پھر اینا جوش آیا انہوں نے بے سوچے سمجھے اچھی آواز نہ کیا اللہ اکبر یعنی نعرہ تکبیر بلند کیتا تے ارد گرد جدو گواز بار پہنچی نا لوکاں نے دیکھیا چودھریاں نے دیکھیا کہ مسلماناں نو کی ہو گیا اے تے لک لک تے چھپ چھپ کے اپنے دین دا پرچار کردے نے اج اچھی آواز نال کہندے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر فرمایا عمر جی اسی تینوں رب کولوں مانگ کے لے آئے حضرت عمر دیا اکھاں اندر پانی آ گیا کہ میرے جے گناہگار بندے نو میرے نبی نے رب کولوں مانگ کے لے آئے اللہ اکبر کبیرہ این کر کے نماز دا وقت ہویا نا فرمایا جی ہن وضو کر کے نماز بنی فرمایا آقا جی اج بیت اللہ اندر ہی پڑھنی فرمایا میرے عمر اے میری قوم تے میری اے برادری اے ہاشمی قریشی دے دیگر لوگ اے سانو تے عبادت کرن نہیں دیندے فرمایا آقا جے میرے اسلام لے آن تو بعد بھی چھپ کر کے عبادت کرنی پھر عمر دے اسلام لے آن دا فائدہ کی میرے آقا مسکرائے فرمایا عمر میں تینوں منگیا ہی اس واسطے ایتھے میں جملہ بولا تمہیں لوگوں مبارک ہو تمہیں لوگوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا وہ آیا ہے تو آنے دو وہ آیا ہے تو آنے دو
خدا کا انتخاب آیا خدا کا انتخاب آیا خدا کا انتخاب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی گئے اچانک آج تبدیلی بتلاؤ کیسے آئی ہے سنا میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا تمہیں لوگوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا میرے اسلام لانے سے یہ چپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا اڑا دوں گا اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا تمہیں لوگوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دے شجاعوں کا شجاع آیا شجاعت نے سلامی دے فحاشی پر زوال آیا فحاشی پر زوال آیا شرافت نے سلامی دے تمہیں فاروق کے اعظم سے نبوت کا پیغام آیا تمہیں لوگوں مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا مختصر اے اسلام لے آندہ واقعہ اللہ اکبر انہوں نے قرآن دی آیات اپنے گھروں سنیاں لیکن اپنے بہنوئی تے ہمشیرہ تے تشدد نہیں کیتا اللہ بلکہ انہوں نے حوصلہ ہی دیتا ہے اللہ اکبر اللہ پاک نے حضرت عمر نو اسلام عطا کیتا انج سمجھو عمر نے آ کر کے اسلام قبول کر کے اسلام دی عمر نو جلا بخشیے اللہ اکبر ایک جملہ بولا سانو ساریاں نو عزت ملی ہے تے اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو سانو عزت ملی ہے لیکن اسلام نو عزت ملی ہے تے صحابہ دی وجہ تو اللہ نے اسلام نو عزت عطا فرمائی نبی پاک کے الفاظ اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے بھی عمر بن الخطاب عمر بن خطاب دے ذریعے دے نال خدا را توجہ کرے آجے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کنی شان والا انسان ہے کنی عظمت والا انسان ہے غور کرے آئے نا بخاری شریف دے اندر 3681 نمبر حدیث ہے میرے محبوب پیغمبر کے دوا خواب پہ ویکھ دے رے جدو دن چڑھیا میرے نبی نے صحابہ نو بیان کیتا وے فرمایا صحابیو رات نو میں ایک خواب ویکھیا وے میں خواب اندر کی ویکھنا وا میرے کو ایک دودھ دا پیالہ آیا وے میں دودھ دا پیالہ نکل کے پینا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ میں رج کر کے پانی دودھ دا دودھ پیتا وے حتیٰ کہ میری انگلیاں دے اندر دودھ کر کے ناخنا تک دودھ پہنچ گئے پھر میں پیالہ حضرت عمر نو دے دیتا وے حضرت عمر نے بھی رج کر کے دودھ پی لیا وے انہاں دیاں انگلیاں تک ناخنا تک دودھ دے اثرات نظر آن لگ پے نے صحابہ کرام کہنے لگے آقا جی اس خواب دی تعبیر کی تعبیر کیے فرمایا اس تو مراد علم یعنی نبوت دے علم دے سب دے زیادہ قریب تے میرا عمر ہے لوگ اج عمر نو عالم نہیں من دے انہاں نو اللہ انہاں دی حکمرانی دے بڑے سوال لوگ اٹھاندے نے اللہ دی قسم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی نبوت دے علم دے بہت زیادہ قریب سن ایسے واسطے نبی پاک نے فرمایا لو کانا بعد نبی لکان عمر اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے اللہ عمر نو نبی بنا دیندا صحابہ کرام دے اندر حضرت ابو بکر صدیق تے عمر دا علم اے نبی پاک دے علم دے بہت زیادہ قریب سی نبی پاک کے رازاں نو نبی پاک دیاں رمضان نو نبی پاک دے انداز ہر چیز نو سب تو
زیادہ سمجھنے والے ابو بکر صدیق نے حضرت عمر فاروق نے اللہ اکبر کبیرہ ایک اور حدیث اندر موجود ہے یہ صحیح بخاری کے اندر 3691 نمبر حدیث ہے انشاءاللہ ذمہ داری نال بیان کرنا میں عمر دی صداقت نو بیان کرنا چاہنا اے عمر کون ہے نبی پاک دا سسر عمر نبی پاک دی مراد عمر اے کون عمر اے صحابہ دا پیارا عمر اے کون عمر خلیفہ ثانی عمر اے کون عمر حیدر کرار دا دماد عمر حضرت علی دی بیٹی ام کلثوم حضرت عمر دے نکاح اندر آئیے رحماء بینہم انہاں دا آپس اندر پیار ویکھنا انہاں دی آپس اندر محبت ویکھنا انہاں دی آپس اندر عقیدت ویکھنا اللہ اعلان فرماتا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا یہ آپس اندر پیار دے محبت نرم و نازک نے تے کفار تے بڑے سخت نے اللہ اکبر کبیرہ نبی پاک فرماتے میں خواب اندر ویکھے آوے ایک میں نے قمیض پہنائی گئی ہے ایک جبہ پہنایا گیا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ وہ بہت بڑا جبہ وے فرمایا پھر میرے سامنے ایک اور بندہ آیا وے انہوں یہ جبہ پہنایا گیا وے انہیں اللہ اکبر کبیرہ اے گھٹنیاں تو تھوڑا جو اوپر تک جبہ آ رہا ہے اللہ اکبر کبیرہ پھر ایک اور بندہ قریب آیا وے انہوں نے جبہ پہنایا گیا ہے ان دا جبہ نکل کے پیروں تو بھی تھلے تک آ رہا وے اللہ اکبر کبیرہ صحابہ کرام نے پوچھیا وہ بندے کون سی جنہاں کو خواب اندر جبہ پہنایا گیا تواڈے سامنے پیش کیتا گیا وے میں ابو بکر صدیق سی ایک حضرت عمر دی میں حضرت ابو بکر صدیق دا جبہ اینا کر کے تخنیاں تھوڑا جو اوپر تک آیا وے اندے تو مراد ہے کہ انہاں دی خلافت دا زمانہ بالکل تھوڑا ہوئے گا تقریباً 2 سال خلافت کی دیئے پھر حضرت عمر دا جبہ پیران تو بھی تھلے تاکہ میں اس تو مراد اسلام دی فتوحات حضرت عمر دے دور اندر اسلام میں نہ پھیل جائے گا 22 لاکھ مربع میر دے حکمران میرا کلہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے آج میں ایک جملہ بولنا جڑے حلالی ہوندے نے اپنے مفتنا نو کدی گالی نہیں دیں دے اپنے مفتنا دا حیا کر دے آج کوئی بندہ ایران اندر بیٹھ کر کے میرے عمر دے ایمان تے گل کر داوے میرے عمر دے ایمان تے شک کر داوے میرے عمر نو گالیاں دین داوے اوے ظالما تینو اینی وی شرم نہیں آوندی جس ایران اندر بیٹھ کر کے تو میرے عمر دے خلاف زبان کھولنا وے اس ایران نو فتح کیتا ہے تے میرے عمر نے فتح کیتا ہے میرے عمر دی فتح کیتی ہوئی زمین دے اندر بیٹھ کے میرے عمر دے خلاف بکواس کرنا میں اللہ اکبر کبیرہ اور غور کریا دے میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا اے غور کریا دے میرا عمر کنا نبی نال پیار کردا وے میرے نبی عمر نال کنا پیار کردے اے بھی صحیح بخاری دی حدیث کتاب المناقب دے اندر میرے آقا ایک عمر دے نال چلدے جا رہے ہیں اینڈ کر کے محبت دیاں گلاں کردیاں فرمایا اے عمر یار مینوں اے تے دسنا تینوں میرے نال کنا کو پیار میرے نال کنی کو محبت ہے حضرت عمر کہنے لگے آقا جی اپنی جان تو علاوہ میں اپنی ماں نال بھی زیادہ تواڈے نال پیار کرنا اپنے باپ تو زیادہ تواڈے نال محبت کرنا اپنے مال و دولت گھر بار بیوی بچے صرف اپنی جان تو علاوہ باقی ہر چیز تو تواڈے نال زیادہ پیار کرنا میرے نبی نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا عمر حالی تک تیرا ایمان مکمل نہیں ہویا جنی دیر تکرا اپنی آل اولاد بیوی بچے ماں باپ حتیٰ کہ اپنی جان تو بھی زیادہ میرے نال پیار نہیں کرتا وہ بندہ مومن نہیں ہو سکتا وہ حضرت عمر سی میں تو نہیں دی کہنے لگے الان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی گواہ ہو جاؤ آج تو بعد عمر تواڈے نال اپنی جان نالوں ہی زیادہ پیار کردا ہوئے اے نبی نال حضرت عمر نو پیار ہے عمر نو میرے نبی نال پیار ہے اے کنے نرم طبیعت نے آپس دے اندر اور کافراں واسطے بڑے سخت نے
حضرت عمر دا دور خلافت آیا وے ایک دن 22 لاکھ مربع کلومیٹر زمین دے حکمران نے لیکن مدینے دیاں گلیاں دے اندر رات نو گشت کردے نے انج کر کے گلیاں بازاراں دے چکر لگاندے نے کوئی غریب پریشان تے نہیں ہے کوئی یتیم پریشان تے نہیں ہے اللہ اکبر کبیرہ کوئی یتیم غریب پریشان تے نہیں ہے اے وقت دا حکمران نال کوئی سیکورٹی گارڈ نہیں کوئی باڈی گارڈ نہیں ایک کلے رات نو مدینے دیاں گلیاں دا چکر لگا رہے نے انج کر کے چل دیاں کی ویکھیا وے انج مدینے دی بستی تو تھوڑا جہا باہر ایک خیمہ نظر آیا وے اوتھے اگ پہ جلدی ہے اس خیمے دے قریب گئے نے تے کی ویکھیا ایک بندہ خیمے دے باہر تھوڑی جی اگ جلا کر کے بیٹھا ہویا وے تے خیمے دے اندر ایک عورت دی چیخن دی آواز آندی ہے ایک عورت اندر کرا رہی ہے جویں بڑی تکلیف اندر ہوندی ہے فرمایا بھائی جان کی مسئلہ وے کہن لگا میں مدینے دے رہنے والا نہیں ہوں میں مسافر ہوں میں نکل کے چلتا جا رہا تھا اللہ اکبر کبیرہ میری بیوی حاملہ وے بچے دی ولادت دا وقت قریب آیا وے تے میرا ایتھے واقف بھی کوئی نہیں اسی خیمہ لگایا ہے میری بیوی تکلیف اندر ہے میں ایتھے انتظار پیا کرنا اللہ سانو بیٹا بیٹی عطا کرے گا اللہ اکبر کبیرہ حضرت نال کہندا ہے تھوڑا حکمران سنیا عمر ہے انہوں پتہ ہونا چاہیے کوئی مسافر ہے کوئی غریب ہے ان حکمران نو اپنی عوام دا خیال کرنا چاہیے لیکن حضرت عمر کوئی گل نہیں کر دے فوراً گھر اندر آئے نے جا کر کے اپنی بیوی نو جگایا وے جن دا نام ام کلثوم ہے حضرت علی دی بیٹی ہے حضرت عمر دی بیوی ہے شیعہ کتب دے اندر 11 کتاباں دے اندر حوالہ موجود ہے اللہ اکبر کبیرہ کہ حضرت علی دی بیٹی دا نکاح حضرت عمر دے نال ہویا وے انہاں دا نام ام کلثوم ہے اللہ اکبر کبیرہ ایسے کر کے اپنی بیوی نو جگایا جن کہن لگے جلدی کر کچھ کپڑے لے لے کچھ کھان پین دا تھوڑا جہا سامان لے لے کہن لگی میری سرتاج کی گل ہے پر میں اج بڑی وڈی نیکی کرن دا موقع مل جاوے جلدی نہ لے کر کے آئے نے اپنی بیوی نو خیمے دے اندر داخل کیتا وے آپ اس بندے دے کول باہر بیٹھ گئے جا کر کے دائی دے فرائض انجام دے رہی ہے میرے عمر دی بیوی تھوڑی دیر گزری تے اگوں بچے دے رون دی آواز آئی ہے تے اللہ اکبر کبیرہ اے ام کلثوم زوجہ عمر اے کہن لگی امیر المؤمنین جی اپنے بھائی نو اللہ اکبر کبیرہ اپنے بھائی نو مبارک دے اللہ نے بیٹا عطا کیتا وے اس تو پہلے بندہ بڑیاں گلاں بیان کردا سی کہندا سی عمر دے میرے فیصلے قیامت نو ہون گے عمر نو پتہ ہی کوئی میں اوندے اللہ کے اندر آیا وقت دا حکمران ہے اسی غریب سانو پوچھن واسطے نہیں آیا حضرت عمر نے کوئی گل نہیں کی تھی جدوں اندروں آواز آئی امیر المؤمنین جی اپنے پائی نو مبارک دے انہوں اے بندہ کپ کپان لگ پیا پریشان ہو گیا انج ہاتھ جوڑ کے کہندا عمر جی مینوں معاف کر دیا جے میں تانوں پہچانیا نہیں دی میں تانوں جانیا نہیں دی میں کئی ایک گلاں کر دتیاں نے اللہ اکبر کبیرہ اس واسطے مینوں معاف کر دیا جے میں تانوں پہچانیا کوئی دی فرمایا میرے پیارے بھائی کوئی گل نہیں بس مینوں خوشی ہو گئی ہے اللہ پاک نے تانوں بیٹا عطا کر دیتا ہوئے بس تو راضی ہو گیا مینوں معاف کر دے میں تھوڑی دیر بعد آیا ہاں تیرا خیال کرنے واسطے میں امیر المؤمنین عمر فاروق اے وقت دا حکمران ہے اج دے حکمراناں نوں ویکھ لینا اللہ اکبر کبیرہ اے جڑے لوگ نعرے لگا رہے ریاست مدینہ ریاست مدینہ میں اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا ریاست مدینہ او جڑا حضرت عمر دا دور ہے حضرت ابو بکر صدیق دا دور ہے حضرت عثمان دا دور ہے علی مرتضی دا دور ہے جس دور دے اندر غریباں خیال کیتا جاندا سی غریباں ہمدردیاں کیتیاں جاندیاں سی انہاں دا کوئی پرسانے حال ہوندا سی اللہ اکبر کبیرہ اج دے حالات نے نام ریاست مدینہ دا لیکن غریباں دا خون چوسیا جاندا وے اللہ اکبر کبیرہ ہر حکومت ایک دوسرے تے الزام لگائی جا رہی ہے لیکن مہنگائی ودی جا رہی ہے
गरीबां दा बेड़ा गर्क कीती जा रहे ने। रोटी अमीरे शहर के कुत्तों ने छीन ली, फाका गरीबे शहर के बच्चों में बट गया। चेहरा बता रहा है इसे मारा है भूख ने, हाकिम ने ये कहा कि कुछ खा के मर गया है। अज दे हालात तेज ने। अल्लाह अकबर कबिया एक और वाक़े ते गौर करिया है ना। हजरत उमर फारूक अल्लाह अकबर कबिया ये भी रात दा वक्त मदीने दियां गलियां दे अंदर इंज करके गश्त करदे पे ने, लोकां दे हालात दी खबर लैण वास्ते चलदियां एक खैमे दे कोलों गुजरे ने। एक कपड़े दा खैमा बनया होया है ते अंदर बच्चियां दे रोण दी आवाज़ आ रही है। अल्लाह अकबर कबीरा ते आवाज़ उत्ते कोई घर वाला है ते मैं गल करना चाहना वा। एक अम्मा जी बाहर निकलियां, फरमाया तुसी कौन हो? फरमाया अम्मा जी मैनू दसो, मैं एक अल्लाह दा बंदा वा, मैं एक आम इंसान हाँ, लेकिन मैं पूछना चाहना वा ये दसो बच्चे क्यों रोंदे ने? ये कहन लगी बच्चे क्यों ना रोवन, अज इन्हां दा बाप ते फौत हो चुकिया, मैं बेवा वा, ये मेरे यतीम बच्चे ने, घर अंदर खान पीन वास्ते कोई चीज मौजूद नहीं है। मैं चूल्हे उत्ते हांडी रख करके उत्ते पानी रख करके उन्होंने उबाले दवा रही हूँ, थले अग जलाइए। बच्चे कहते हैं अम्मी खाना पेश करो ना। मैं कहनी हाँ पक जाएगा तो हम खिला देंगी, ताकि बच्चे इंतजार कर दिया नहीं रोंदिया बिलकदिया ये आप ही सो जाएंगे। कह लगे अम्मा तू वक्त दे हुक्मरान मदीने दे अंदर हजरत उमर नूं इतला करने दे। ये अम्मा गुस्से अंदर आए, कह लगी वो कादा हुक्मरान है जिन्हों अपनी अवाम का फिक्र ही कोई, उन्होंने खुद आ करके पता करना चाहिए साड़ी भी कोई इज्जत नफत है, असी जा करके गरीबी का रोना क्यों रोइए। हुक्मरान का काम है अपनी अवाम का ख्याल करना, कादा हुक्मरान है जिन्हों पता ही कोई। उनके दारुल खिलाफा दे अंदर मदीने दे अंदर गरीब बेच पे रोंदे ने। अल्लाह अकबर कबीरा ते हजरत उमर कहन लगी अच्छा अम्मा जान वो तो जल्दी न करे अंदर आए अपने गुलाम असलम नूं जगाया वे, इंज करके कुछ राशन ले आवे। अल्लाह अकबर कबीरा एक रवैत दे उत्ते के अपने कंधियां ते इंज करके राशन उठाया वे, कुछ घी ले आवे, खजूरा लिया, सत्तू पानी जो कुछ मुयसर है। ते गुलाम कह लगा आका जी अमीरुल मुमिनीन जी मैं उठा लवां। फरमाया मैनू ये दस अज ते मेरा बोझ तू उठावेगा, क्या कल क़यामत नूं भी उमर दा बोझ उठा लवेगा। मेरा खांदर पानी आया, उमर ने करके राशन अपने कंधियां ते उठाया है। इस अम्मा के दरवाजे से आए ने, फरमाया अम्मा जान ऐ थोड़ा जा राशन पानी है, जल्दी न खाना तैयार करके बच्चियां को खिलाना। आप खैमे के बाहर बैठ गए ने हत्ता के खाना तैयार हो जाए। जोड़े रोंदे बच्चे जी जो इन्हों खाना खिलाया गया वे, जो खाना खादा तो बच्चियां के चेहरे से मुस्कुराहट आ गई, बच्चे हसते मुस्कुराते फिर सौ जाते हैं। ये कहन लगे अम्मा जान उमर नूं तू इतला ते कीती कोई नहीं। ये कहन लगे तू बड़ी नेकी की है, अल्लाह तू जन्नत अता करे। अम्मा दुआवां देंदी है, नाले कहन लगी नौजवाना उम्र दे मेरे फैसले ते अल्लाह की अदालत से होणगे, मैं क़यामत वाले दिन केस करांगी, साडे हुक्मरान ने साडा ख्याल नहीं रखिया। ते अम्मा जी दे कोल उमर कहन लगे इंज हाथ जोड़ के कहन लगे अम्मा जान मैं ही उमर हाँ, अम्मा जान मैं उमर हाँ, मैनू अल्लाह की रजा वास्ते माफ कर दे, मैं तो देर हो गई है। अम्मा कहन लगी वाकई तू उमर है, कहन लगी तू मैनू माफ कर दे, मैं बड़ा कुछ बोलिया तेरे हौसले नूं सलाम है। फरमाया उमर आपस के अंदर बड़ा ही नरम है, मुसलमाना ते बड़ा ही नरम है, मैं ते काफरां ते सख्त हाँ। अम्मा जान को करके माफियां मंगियां। ये रियासते मदीना वे जिहड़ा जंगल दे अंदर बल्कि एक खैमे दे अंदर रात दे अंधेरे दे अंदर एक बुढ़ी जी अम्मा दी थोड़ी जी खिदमत करके फिर उन्हें कोलों माफियां मंगदा है। अम्मा उमर नूं माफ कर दे, अम्मा तेरा हर रोज राशन पानी का इंतजाम मैं करांगा। अल्लाह अकबर
کبیرہ اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ نے انج کر کے اللہ غریباں دے سر تے ہاتھ رکھے آوے کتھوں لے آواں عمر بہادر میرا عمر ایہو جا جلیل القدر نبی دی مراد نبی دا مرید نبی دا افسر نبی دا اللہ کو شاہ سواز دے آبی سپا سلار دے جرنیل اللہ اکبر کبیرہ اے غور کرے آلینا ایک دفعہ نجران دے عیسائی اینج کر کے حضرت عمر نو ملن واسطے آئے نہیں جدو دور حکومت اینج کر کے نجران دے عیسائی ہے تبرانی دی روایت اینج کر کے چل دیاں اے مدینے دے اندر آئے نہیں حضرت عمر نے مسجد نبی دے اندر یا باہر ایک جگہ بھی انہوں نے بٹھا دیتا ہوئے نکل کے مذاکرات ہوئے نے اے حکومتی وفد نجران دے عیسائی نے ایک گلاں باتاں کر دیاں جدو میٹنگ ختم ہوئی ہے نا حضرت عمر کہن لگے یار مینوں کوئی ضروری کام ہے اینج کر کے غلام نو کیا اونٹ لے کر کے آیا وے اونٹ تے سوار ہو کر کے کہن لگے مینوں کوئی ضروری کام ہے باقی ساتھیاں نو کہن لگے انہاں نو کھانا وغیرہ کھلا کر کے الوداع کرے آجے جدو اینج کر کے اونٹ تے بہن لگے نا تبرانی اندر موجود تیز ہوا چل دی پئی ہے جدو ہوا چلے نا انہاں نے تہمد بنیا ہویا وے اینج کر کے کپڑا نکل کے اڑدا ہے ہوا نال تے سجی رہن اینج کر کے سجی ران تو کپڑا ہٹ جاندا وے جو سجی ران ننگی ہوئی ہے ایتھے ایک سیاہ رنگ دا کالے رنگ دا تل نظر آیا وے اس وفد دے اندر عیسائیاں دے پادری موجود نے انہاں دے رہبان تے انہاں دے علماء موجود نے انہاں جدو ویکھیا ہے نا اینج کر کے سجی ران تے کالے رنگ دا تل نظر آیا وے تے وفد دے اندر کہنا دا جڑا عالم سی بول کے کہن لگا وے اینج کر کے بول کے کہن لگا اللہ اکبر کبیرہ کہن لگا حاضر الرجل حاضر الذی یخرجنا من ارضنا یا حاضر الرجل یخرجنا من ارضنا کہن لگو میرے ساتھیو وفد والیو نجران دے عیسائیو اے تے اوہی بندہ ہے جن دے بارے ساڈیاں مذہبی کتاباں اندر لکھیا ہوئے اے ساڈے ایران نو فتح کرے گا اے نجران نو فتح کرے گا مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل اللہ دا قرآن کہندا ہوئے نبی پاک دے صحابہ دا ذکر اللہ نے تورات اندر بھی کیتا اللہ نے انجیل اندر بھی کیتا اللہ نے زبور اندر بھی کیتا اللہ نے صحیفیاں دے اندر بھی کیتا انہاں دا مذہبی رہنما عیسائیاں دا اے پہچان گیا جیڑا بندہ سانو نجران تے ایران تو اس علاقے نو فتح کرے گا او وقت دا حکمران ہوئے گا ان دی سجی ران تے کالے رنگ دا تل ہوئے گا اللہ نے انہیاں صفتاں تے نشانیاں تورات و انجیل اندر عمر دیاں بیان کر دتیاں نے اللہ اکبر کبیرہ اے بندہ وے کہندا ھذا الذی یخرجنا من ارضنا اللہ اکبر کبیرہ ایک اور روایت بخاری شریف اندر موجود ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک دے کار اندر آئے نے تے نبی پاک دی ازواج مطہرات ایسے کر کے فتوحات ہوئیاں نے کچھ مال بھی آیا ہے کچھ گلاں پیاں کر دیاں نے نبی پاک نے گلاں پیاں کر دیاں نے اللہ اکبر کبیرہ خامد بیوی کو خامد بیوی اپنے خامد تو مطالبہ کر سکتی نا انہاں دے کچھ مطالبات نے بیان کر کے نبی پاک خاموشی نے انہاں دیاں گلاں سنی جا رہے نے اچانک دستک ہوئی ہے پوچھیا کون ہے فرمایا میں عمر آیا فرمایا عمر ایک منٹ صبر کر اے ساریاں امہات المؤمنین اٹھ کر کے جلدی نال پردے اندر چھپ گئیاں نے حضرت عمر اندر آئے نے میرے آقا مسکران لگ پے فرمایا عمر پتہ ہے کی ہویا فرمایا کی گل ہے فرمایا امہات المؤمنین مومناں دیاں ماواں اے میری ازواج مطہرات اے میرے کول بیٹھ کر کچھ مطالبات کیاں کر دیاں سن اللہ اکبر کبیرہ میں خاموش ہاں پریشان دا کی جواب دیواں تیری آمد ہوئی تیرا اینا روب تے دب دباوے کہ تینوں ویکھ کے ساریاں اٹھ کر کے اے پردے اندر چلیاں گئیاں نے چھپ گئیاں نے کہن لگے حضرت عمر انہاں نوں میرے کولوں نہیں آقا دی تواڈے کولوں ڈرنا چاہیدا سی لیکن عمر دا اللہ نے روب بھیجدا بنایا اس موقع تے میرے نبی نے فرمایا عمر جی اے صحیح بخاری دی حدیث ہے اللہ عمر اللہ نے تیرا انج دا روب بنایا وے انج دا روب بنایا وے تو جس گلی اندروں گزر جانا ہے شیطان اپنا رستہ تبدیل کر لیندا وے اے میرا حضرت عمر آخری دو